اگر کوئی مائی کلال حکومت میں سے ہماری بات کا کوئی توڑ پیش کر دے تو ہمیں بے شک پھانسی دے، توڑ پیش کرے، جو ہم کہہ چکے ہیں اس کا توڑ پیش کریں، ہم خون معاف کرتے ہیں۔ اور الحمدللہ آپ کو پتا ہے نہ آج تک کوئی توڑ کر سکا اور نہ کوئی مائی کلال پیدا ہو سکا۔ فضل احمد زندہ باد، فضل احمد زندہ باد، فضل احمد زندہ باد، فضل احمد زندہ باد۔ خدا دی قسم کر کے آنا میرے نبی سراپا غیرت بن کے آئے میرے کملی والے سرکار نے غیرت تے شرم و حیا دے سبق پڑھائے نے۔ بے غیرت کافر سن، میرے نبی تے غیرت والا نور لے کے آئے۔ او گمراہ سن تے نبی ہدایت لے کے آئے، ہدایت غیرت والی لے کے آئے۔ خدا دے بندیا ہن نبی دی شریعت سن حکم آ گیا ہے عورت کپڑے بھی موٹے پاوے، جے عورت باریک کپڑے پاوے یا تنگ تے چست پاوے، جویں اج کل لیڈیاں پاؤندیاں نے لیڈیاں، سمجھ دے جے؟ ہاں شالا دعا کر ساڈی تھی بہن نو اللہ لیڈی نہ بناوے، کیونکہ بیلیا اما ہووے لیڈی ابا ہووے ڈیڈی پھر نسل جمدی ای ٹیڈی تے کپڑے پاؤندے نہیں ریڈی۔ اگلے دن میں پھر انہاں کپڑے پاؤنے نے پینٹ شرٹ کسی، میں اگلے دن بہاول نگر جا رہا ہوں، بس دے اندر پینٹ شرٹ والا بیلی آ گیا، ہاں جی 3 منڈے سن۔ میں آکھیا پترو ناراض نہ ہوو تے ایک سوال کرنا۔ آندے چاچا پوچھ۔ میں کیا پترو ایک سوال ہے، آگے پوچھ کیڑا؟ میں کیا اے دسو انہاں کپڑیاں وچ خوشی نال وڑے جے یا لترا نال وڑے جے؟ آندے نے مولوی صاحب چاچا کیہو جی اسا خوشی نال پائے نے؟ میں کہا پتر ناراض نہ ہویا جے، کیونکہ مینوں تے ایہو جی قبر چ ایویں لگدا ہے کسے لترا نال سوٹے کھا کے مجبوری نال ہی وڑنا ہے، خوشی نال کسے نہیں وڑنا۔ اے نہ مراد جیندیاں جہنم ای، نہ باہر جوگے جے، نہ بیٹھ نہ کھلون جوگے، ہاں جی تے کپڑے پا کے ننگے رنا وی تے مرد وی اج اس حالت لگے پھردے نہیں۔ میرے پاک نبی نے فرمایا، مسلم شریف دی حدیث ہے، میرے آقا نے فرمایا ہاں جی عورتاں ہون گیاں کپڑے پا کے ننگیاں ہون گیاں، انہاں جنت دی خوشبو بھی نہیں سنگڑی۔ دوسری حدیث چاہتا ہے میرے آقا نامدار نے فرمایا انہاں عورتاں نو لعنت کریا جے، او عورتاں لعنتی نے جڑیاں کپڑے پا کے ننگیاں ہون گیاں۔ کپڑے پا کے ننگے ہون دا مطلب ہے یا تے چست تے تنگ کپڑے ہون، انگ انگ دسے، پھر لعنت پیندی ہے اس عورت نے جنت دی خوشبو نہیں سنگڑی، نہ اس دے مرداں نے جنت جانا کیونکہ او دا مرد بے غیرت بن جاندا ہے۔ تے نبی فرماؤندے نے بے غیرت تے جنت حرام ہے تیوس دے۔ خدا دی قسم کر کے آنا بلکہ ان سن ہاں جی میرے پاک نبی سرکار دا اے فرمان سن تے ایک پاسے تینو عارف کھڑی میاں صاحب دا شعر سناواں۔ میاں صاحب فرماؤندے نے فرمایا بے غیرت دی او یاری نالو سنگ کتے دا چنگا او بے شرمی دے مرغے نالو یارا ساگ سروں دا چنگا۔ راک سبحان اللہ۔ چلا دعا کرو مومناں، مرد دی غیرت مرد دا زیورے، حیا عورت دا زیورے۔ توجہ نہیں فرمائی آگ سبحان اللہ۔ ہن کپڑے توجہ رکھ، ہن کپڑے مرداں دیاں باواں ایتھے الٹی گنگا،
مرداں دیاں باواں ہتھاں دے پیاں پیندیاں تے عورتاں دیاں باواں موڈے تو اُتے پیاں جاندیاں مرد دیاں ستھڑاں ہن گٹیاں تو تھلے پیاں جاندیاں حالانکہ مرد نو گٹے کجنے حرام نے مرد نو گٹے کجنے حرام نے بھاویں چادر ہوے بھاویں شلوار ہوے خدا دے بندیا مرد نو گٹے کجنے حرام تے عورت نو گٹے کجنے فرض بلکہ سن صدقے جاواں میرے نبی دی گھر والی ساڈی اما جدا نام سیدہ ام سلمہ موجم اوسط تبرانی شریف حدیث دی کتاب 11 جلداں فقیر دے کول ہے اس حدیث دی کتاب وچ لکھیا ہے بی بی پاک نے حضور دی بارگاہ وچ عرض کیتی یا رسول اللہ جدوں میں باہر نکلاں گھروں باہر ضرورت نال جانا ہوئے میں کپڑا اپنے گٹیاں تو تھلے کنا لمکا سکنی میرے آقا نے فرمایا تو 2 گٹ تھلے لمکا گٹیاں تو تھلے ساڈی اما پاک جدوں گھروں باہر نکلتے سن ایویں تے نہیں سن نکلتے جے ضرورت نال محرم نال ہونا تے جانا کسے پاسے تے پھر گٹیاں تو تھلے 2 گٹ چادر تھلے کھسیٹ دی پھردی ہونی ہے ہاں جی سلمک دی ہونی ہے تھلے تاکہ میرے پیر دا بھی کوئی حصہ غیر نو نظر نہ آ جاوے ساڈے نبی دی گھر والی ان پردہ کردے ہوندے سن صدقے جاواں ہن میں عجیب فیشن ویکھے رنا نے پانچے کٹے ہوئے تے گٹیاں تو اُتے پہ جاندے نے تساں حالے ترقی نہیں کیتی تساں پیچھے بیٹھے جے میں لاہور آیا بیٹھا ہوں جتھے ترقی پہلے اتردی ہے بعد لوکاں دے گھر لعنت بڑھ کے وڑدی ہے اے اس علاقے دی پیا گل کرنا دہائی خدا دی ادھر ویکھ زمانہ جاہلیت جڑا حضور دے آون تو پہلوں دا دور سی اج پھر وہی دور بن گیا اسی طرح سود چلدا ہی پیا ملک دے اندر تے سود تو بغیر آکھے ملک نہیں چلدا اے وہی یہودیاں والا کم نہیں بلکہ اس حد تک بھی بیان دتے گئے نے ملک دے حکمران آکھیا ہے جے سود حلال نہیں کر سکدے پھر قرآن نو چھڈ دتا جاوے کیونکہ پھر اسا ملک نہیں چلا سکدے قرآن چھڈنا پینا ہے یا سود حلال کرنا پینا ہے اتنی بکواس رشوت سرے عام ہو گئی فیصلہ رشوت دے نال ہوئے پیسے نال فیصلہ وکدئی خدا دی قسم کر کے آنا جے اوہی گمراہیاں جویں او دین لکاندے سن اج ملا بھی لکاندا پھردئی اج پیر بھی لکاندا پھردئی جویں امریکہ آکھے دین اوویں پہ پھیر دے نہیں یہودی جویں آکھے فیصلہ گلاں اوویں دین دیاں سناندے نے یا مجمع نو ویکھیا ہے جویں مجمع نے جناب خوش ہونا ہے اوویں خوش کیتی جانا ہے ہجی لوکاں نو بخشوائی جانا ہے آکھنا سارے جنتی بیٹھے جے انہاں ساری قوم نے جدوں اٹھنا ہے انہاں آکھنا مولوی آیا سی تقریر کیتی او کہہ گیا وے سارے جنتیو پھر اساں جنتی تے ہو گئے ہیں ہن منجی بھی وڈ دب کے وڈاں گے چوری بھی کراں گے ہاں جی جناب کھوتے بھی رجاواں گے لوکاں دی مجیاں وچوں تے جناب جی حرام بھی دب کے کھاواں گے ٹیویاں بھی گھر دے اندر چلاواں گے ہاں جی جو کم کافراں والے آنے نے کران گے اگلے سال پھر ایک مولوی بلا لواں گے وہ پھر آکھے گا یارو سارے بخشے بھاویں اے نام مراد ملا بھاویں اے نام مراد ملا نو فرشتے پہلو پھڑی کھڑے ہون پہلو بابے ہوراں نو لتر پین بعد قوم نو پین خدا دی قسم کر کے آنا مینوں ایک جو بندہ کہن لگا میں پتر حافظ پیا بناونا میں کیا قاضی خاطر آکے حافظ بن جاوے میرا پتر 7 پشتاں نو بخشا جاوے میں کیا بیلی آ جے بختارا آپ بخشیچے گا تے پچھلے بھی کوئی بخشیچن گے تے جے سائیں ہوراں نو چھترول ہوئی تیرے پچھلے 7 پشتاں دا کی بننا ہے
اج حافظ ویکھ لے تھاں تھاں تے لگے پھردے نہیں. خدا دی قسم کر کے آنا ہاں جی حافظ فلماں ویکھن داڑھی منن ہاں جی یہودی والے کم کرن کافر والے کم کرن نہ نماز دا نہ روزے دا نہ حلال دا نہ حرام دا پتہ دین اسلام دی خبر ہی کوئی نہیں. قرآن پڑھیا جدو رمضان دا مہینہ ہونا ہے داڑھی چھڈ دینی ہے داڑھی چھڈ کے واہ واہ تیل ملنا ہے آکھے ود جاوے مصلے دا ویلا آیا کھڑا ہے فصل نیڑے لگی کھڑی ہے ہن فصل آون لگے رمضان دی تے داڑھی چھڈ دے وے جدو فصل گزر جانے تے داڑھی من لوے حکم جویں جناب قرآن آکھے اونج نہ چلے اے اوہی گمراہیاں نہیں جڑیاں کافراں دے وچ سن میرے پاک نبی دا نور نہیں. ذرا ذوق نال سبحان اللہ. ہن ساری گل سمیٹ کے سناواں وہ چشتیا اے تے دسنا پیا کہ دور جاہلیت دا بڑا کھڑا ہے اس لیے میلیاں وچ کٹھیاں ہوندیاں سن ہن سکولاں وچ رنا مرد کٹھے ہوندے نے سکولاں تے دفتراں وچ کٹھے ہوندے نے یا موتر وے دے اوتے کٹھے ہوندے نے. ایک گڈی دے وچ افسرانی بھی بیٹھی ہے افسر بھی بیٹھا ہے ابا منجی تے ستا پیا گھر تھی افسر دے نال موڈے موڈا لا کے بیٹھی ہے. اس خردلے نو آکھ دلہ اے دے نالوں مر جاندا چنگا سی سور کھا چنگا سی اس روزی نالوں او بے غیرت دی یاری نالوں تے سنگ کتے دا چنگا او بے شرمی دے مرغے یارا ساگ سروں دا آپ مسیح تے جانے جاندے ہو بول کے مسیح تے جانے ہیں تے جتی کتنے رکھنے ہیں بولیا ذرا ایمان نال دسیا جے جتی کتنے رکھی دی کیوں جی جتی پیچھے رکھی ہے تو جتی 50 روپے کی جتی نہ دی جی اکھ تھلے نہ رکھیے تو جتی غائب ہو جاوے. ہن میں ایک سوال تیرے تو کرنا ساری عقل کتنے گئی ساڈا ضمیر کدھر گیا ساڈے وچ غیرت عقل ایمان وچ ہوندی ہے ایمان جو نہ رہیا عقل نہیں رہی. او جتی مسیح تے لے جاویے کچھ رکھی ہوندی ہے مت کوئی لے جاوے اکھ تھلے رکھنی پیندی ہے ٹٹی بھری جتی ٹٹی بھری جتی اکھ تھلے رکھنی پیندی ہے نہیں تے جتی لے جان گے. میں حیران ہونا اوے اج اساں تھی بہن نو دفتر بھیج دیندے ہیں سکول گلی کھڑیا ہے اوے جتی اکھ تھلے بچدی ہے تھی لوکاں دی اکھ وچ آئی کھڑی ہے کیویں بچے گی. خدا دے بندیا اساں ایک جتی برابر بھی اپنی تھی بہن دی قدر نہیں سمجھی جے جتی برابر بھی سمجھ دے تے انہاں عقل ضرور کر دے جے جتی سامنے رکھنی پیندی ہے پھر عزت نو بھی ہمیشہ سامنے رکھنا پیندا ہے. توجہ نہیں کیتی تے ہن پتر ابا بیٹھا ہے کمالیے تے تھی لاہور دی یونیورسٹی ادھر کرسی منڈے دی ادھر کڑی تے لتاں دے وچ لتاں پا کے بیٹھے. یہ کیا ہے جی انجوائے ہو رہا ہے. میں کیا لعنت خدا دی پونے کم ابو جہل والے نام اسلام نام اسلامیہ یونیورسٹی ہاں جی کم ابو جہل والے بلکہ میں تے آکھاں گا اے خدا دی قسم کر کے آنا ابو جہل نالوں بھی بدتر بنے پہلی. ابو جہل بھی بدکاری دی فلم بنا کے زمانے نو نہیں بخا سکیا. اے تے لانتی بدکاریاں دیاں فلماں بنا کے دنیا وچ اما بہن باجی نو وکھاندے پھردے نے. معلوم ہویا اے تے زمانہ جہلیت ابو جہل والے نو بھی پیچھے چھڈ گئے نے. ہن انہاں نو بخشواون والا ملا جے ہوئے تے اس بھی نتر نال کھانے نہیں. جے پیر نظرانہ وصول کر کے آکھے جا مریدہ بخشیا ہویا ہے تے سمجھ لوے مرید میں بخشیا گیا وا تے سمجھ لے پہلو مرید پیر نو کھلے پہن گے بعد مرید نو پہن گے. ایک کسے پیر دی جنت لئی ایک کسے ملا دی جنت لئی جڑی نبی دی دشمنی مخالفت وچ لبے
حضور دی جنت تے نبی دی تابعداری نال ہی لب سکدی ہے۔ سونے مومن لگے جے، مومن لگے جے، مومن دا کم ہے حق دی گل سننی تے پھرنا۔ ہاں یاد رکھنا میری گل ہوئے، مومن جڑا ہی نا مومن انج سمجھ جس طرح اگ تے پانی پاؤ نا تے بجھدی، مومن دا سینہ ٹھردا ہے جدو رسول اللہ دے دین دی گل سنے۔ اے مومن دی نشانی تے جنوں ویکھے نا نبی دے دین دی گل سن کے تے بوتھا وگڑتا جا رہا 12 وجے جان سمجھ لے اے مڑ 12 وجے والی قوم دی جنس ہوے گا۔ او جنہاں نوں سکھ آندے نے توجہ نہیں کیتی، ہن سن لے خدا دی قسم کر کے آنا اج اوہی زمانہ ہے جاہلیت آیا کھڑائی، کیونکہ قوم اسی طرح پھر یہودیاں دے پیچھے ٹر پئی ہوئی۔ تو آکھے گا چشتی کیوں گلا سے بڑی کی نہیں، کوئی آخری یہو جا حوالہ دے کے جا آوے۔ ہوں آخری حوالہ پہ دینا، یہ 7ویں دی کتاب جو اردو کنویں دی 7ویں دی اردو کی بلا تو بھی آنا چلو میرا پتر میٹرک کر لے کی خیال ہے تو تین پتہ نہیں میٹرک کے سکول ابو جہل تیار ہوں گے ایمان آوے۔ یہ 7ویں دی اردو ہے، نویں سال دی حالے ہون چلنی آئی۔ صفحہ نمبر 103 کنا بولو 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 کی لکھا ہے؟ انگریز برے صغیر میں تاجر بن کر آئے اور تاجور بن گئے، وہ اپنے ساتھ اپنا نظام تعلیم بھی لائے۔ اس نظام تعلیم کا مقصد ایسے طلباء کی کھیپ تیار کرنا تھا جو رنگ اور نسل کے اعتبار سے تو ہندوستانی ہو مگر اخلاق اور سمجھ کے اعتبار سے انگریز ہو۔ آندا ہے انہاں آپ لکھے سکول دی کتاب نویں جڑی چلنی ہے، آکھے جڑے سکول انگریز دتے نے نا جڑی تعلیم وہ دتا ہے وہ آکھے مقصد یہ ہے بھئی اساں ایہو جے منڈے تیار کرنے نے جڑے رنگ تے نسل تے ہندوستان دی ہون تے عادتاں تے سمجھ انہاں دی انگریز والی ہے۔ عادتاں تے سمجھ کی ہون بولو بولو انگریز بے غیرت ہے یا غیرت مند ہے، ادب والا ہے یا بے ادب ہے، کافر ہے یا مومن ہے، منافق ہے یا مخلص ہے؟ بولو بولو۔ انگریز ایک دنیا کائنات کی ہر برائی ہے کہ یہ آندے نے سکول پڑھن نال انگریزاں سکول دتا اس واسطے انہاں آخیا اس نال تیار ہون گے انگریز 2 نمبر۔ کنے نمبر؟ تے 2 نمبر شے ہمیشہ پیڑی ہوندی ہاں ہمیشہ 1 نمبر نالوں پیڑی ہوندی ہوں 2 نمبر آ کے بنن گے انگریز تے ایمان نال دس ہوئے ہوں جڑے بن گئے انگریز وہ بے غیرت نہیں بن گئے مڑ بنے کھڑے نے کہ نہیں؟ ایمان نال دس اج انگریز والی یہودیاں والی بے غیرتی گھر گھر دے اندر اج انہاں والے ظلم انہاں والی بے حیائی رنا انہاں وانگو مرد انہاں وانگو اپنے خدا رسول دے نظام نو بھلا گئے، ظلم دا نشان بن گئے، کفر منافقت گھر گھر بڑھ گئی۔ ہوں یہو جی تعلیم یہ تعلیم لعنت ہے جڑی مسلمان نو 2 نمبر انگریز بناوے۔ بولو تو صحیح آپ فیس کیوں بھرتے آخو تو صحیح ہوں سبحان اللہ۔ مینو ایک آدھا ہے وہ چشتیا آج نہ پڑھیے سکول مڑ کھاواں گے کیویں؟ آہو میں کرنا مینو ایک آدھا ہے وہ چشتیا نہ پڑھا گے تو کھاواں گے کیویں؟ میں کیا بکواس انج دی نہ کر انج آکھ جے نہ پڑھا گے
تے لٹاں گے کیویں؟ مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کل